العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ سبحان اللہ۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اے پاک محفل میلاد شریف رل مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے اللہ سینہ احسان ہے جڑے کریم خدا نے آپاں کو تمام حلقے محفلیں کنو کاٹتے آج اپنے محبوب دا ذکر نصیب چکیتے سے۔ تے الحمدللہ تھوڑے اسد ملاوان دا سبق بنانا لے اسد محترم بزرگ عاشق رسول جناب قبلہ رئیس امام بخش صاحب، محترم جناب قبلہ رئیس غوث بخش صاحب، محترم جناب قبلہ رئیس محمد اکبر شاہد صاحب، اسد پیارے بھیرا عاشق رسول جناب قبلہ سید زاہد حسین صاحب، اور اسد محترم جناب قبلہ رئیس جہانگیر صاحب، اور تمام علاقے والے، تمام حضور دے عاشق جڑے آج کامکار چھوڑتے، کاروبار چھوڑتے، میرے پاک نبی دے ذکر تو اٹھر دے بیٹھو۔ اللہ حضور کریم دے صدقے پا سارے دی حاضری قبول فرماوے۔ حضرت علامہ مولانا قبلہ قاری شہزاد صاحب اور شاعر اہل سنت محترم جناب قبلہ بھائی قربان اظہر صاحب، علامہ مولانا یوسف صاحب، اللہ محبوب دے صدقے تمام حضور دے عاشقیں دی حاضری قبول مقبول فرماوے۔ نبی سونے دے رنگے ہوئے انشاءاللہ میں کنو بعد سونا تے من مونا خطاب تھی منائیں آل نبی، اولاد علی، فخر اہل سنت، مجاہد اہل سنت، فخر السادات حضرت علامہ مولانا قبلہ قاری شفقت حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ۔ انشاءاللہ انہوں دا سونا خطاب سن سو، لیکن ابتدا ہے تے میں کو لگ دے جو 8 بجے دی محفل شروع تھی ہے تے تو مجھے تھے بیٹھو۔ میں رئیس صاحب کا قیام میں کمسی دا محرم دا جلسہ یار ہم دے کرو اثر تک تھینے تے حضور دے عاشق تھک بندھن ٹائم کچھ کلوز چکروں، لیکن ای میں لگ دے جو تو ہم تھکے ہوئے ہوئے یار علامہ نہ لکھائے
اللہ سلامت رکھوے ماشاءاللہ جاگ دے بیٹھو لیکن آلس کی تھی بیٹھے آوے اللہ ہمیشہ تو کو سلامت رکھے تو آنے رزق کے جلہ سے برکت دے وے یارو تو خوش قسمت دے وے ہفتہ نہیں گزردہ دہاڑا نہیں گزردہ تہی علاقے وچ والمحبوب دا ذکر پیا تھی دے والمحبوب جناتا پیا پڑھی دین یارو کئی او ہندن جو کہیں دا پیسہ تھانے دے لگ دے کہیں دا پیسہ ہوٹلے دے لگ دے کہیں دا پیسہ تاش دے لگ دے تو ہاڑا رزق حلال جو ہے یا اللہ دے ذکر خرچ تھی دے یا رسول اللہ دے ذکر خرچ تھی دے میرے آقا کریم درنگے ہوئے کامل فرمے دن می وس پوے تا زمیندار خوش تھی دے دھوپ نکلے تا دکاندار خوش تھی دے کہ جنہ سونے محمد دا ذکر ہوئے ایماندار خوش تھی تے جائیں ملے اے جا ٹھرے نا سی ملا پتہ لگ دے ای جا کنو جے اگر دل ٹھردہ بیٹھے تا چہرے دے وچ رونا کھوسے سے تے جے محبوب دے ذکر جمبوہ بیٹھے تا والا چہرہ کو جا ہو سے جے اگر سونا چہرہ سمجھے محمد دا غلام آیا بیٹھے نبی سونے دے رنگے ہوئے میں اللہ دے قرآن دے وچوں ایک آیت پاک تلاوت کی دیم جائیں دے وچ اللہ صحیح اپنے یار دی آمد دا ذکر خود آپ حضور دے رنگے ہوئے اللہ دے قرآن اللہ صحیح اپنے محبوب دے آمد دا ذکر کی تے محبوب دی زبان محبوب اپنے جامان دا ذکر کی تے آپا جتنی اہل سنت و جماعت ہوں آپا مدنی دا جامانی منے دو مٹھے محمد دا آمانی منے حضور دے رنگے ہوئے ہر کہیں تو بچپن نگال ہی بھولویں گے لیکن صدقے ونیا شانے والے نبی تو اتنی کرم فرمائی بیٹھے اپنا توڑ دا حال سنائی میرے آقا کریم فرمے دن کون تو کنزن مخفیہ ہاں خزانہ مخفی نور لم یزلی واحد ذات غفورہا سارا عالم ہوئے لے مستورہا فاحببت ان اعرفا مولا فرمے دے میں کو حب جاگی اپنا شان جڑواما اپنا حسن دکھاما فخلقت خلقن اپنے حسن جڑواما دی چاہت جڑا مولا کتھائیے والمخلوق چا پیدا فرمائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی سرکار کی آمد میرے آقا کریم دا صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضور آبی میرے نالا ونو نبی دے جرے سنا خان ہوئن یا حضور دے دین دے عالم ہوئن انہیں دا شان دے رتبہ اچھا ہو الحمدللہ حضرت علامہ مولانا قبلہ قاری مختار احمد صاحب دامت برکات و ملالیا سوڑے انداز محبوب دا شانات کو سنے نے ہون انہیں دا زیارتی کرو بیٹھے تے محبوب دے ذکر سبحان اللہ کرو نبی سونے میں رنگے ہوئے میں عرض بیٹھا کرے نا جو حضور سنجری گال کرے نا اولا صحابہ پوچھ دے ہن جو تاکہ بعد چاوانا لے کو پتہ لگ صحابی عرض سنئیے یا رسول اللہ مخلوق طرف بے شک بنائیے لیکن ساری کنو پہلے رب کیڑی شائع ٹھائیے سی رب زمین بنائیے اسمان پہلے بنائے لوح پہلے بنائیے قلم پہلے بنائیے درخت پہلے بنائیں پہاڑ پہلے بنائیں دریا پہلے بنائیں کریمہ رب مخلوق جو بنائیے سارے کنو پہلے کیڑی شے پیدا فرمائیے فرمائیے اول ما خلق اللہ نوری میرا صحابیہ جڑا قادر کی ظہور سارے کنو پہلے جوڑیا محمد کا نور
سرکار فرمیندے رب پہلے میں کو بنائی بیٹھے والمبے دے نور وچوں جہان کو پیدا فرمائی بیٹھے حضور فرمیندے زمین جڑیے تے میں محمد دے نور کنو آسمان جڑیے تے میں محمد دے نور کنو عرش کرسی لوح قلم جڑیے تے میں محمد دے نور کنو عاشق دی روح تڑپیے ادھے کیا شان احمدی کا جگل میں ظہور ہے ہر گل میں ہر شجر میں محمد کا نور ہے حضور دے رنگے ہوئے اللہ سائیں فرمین دے جابیرا اللہ سائیں نا محبوب فرمین دے جابیرا اللہ سائیں جڑا مخلوق بنائیے ساری کنو پہلے تیرے نبی دی ذات بنتے آئیے حضور سائیں ایک موقع کرم کریں دے پھر امت کو ڈسے دے پھر حال جبریل کنو گھن پین دے پھر جبریل حضور کنے آیا بیٹھے حضور فرمائنے کم عمرو کا یا جبریل و جبریلا عمر چوکھی آئی آدھے میڈا کریمہ اجدتا قیمی تیکو میڈی کی فکر فرمائنے میں کو فکر کائنی گرے آوانا لنو اکھے سنمیاں نور کائنی مدنی صرف بشارے انہیں کو پتہ لگ ونجے صرف بشار ہوئے ہاں آدم کنو بعد ہوئے ہاں جینا آدم کنو پہلے دائے صرف بشار کائنی میرا محمد نور نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ سرکار کی آمد فرمائنے دس جبریلا عمر چوکھی آئی ہاتھ جوڑتے دے کریمہ بیاتا میں کو عمر دا اندازہ کائنی لیکن کائنات بڑھن کنو پہلے میرا کریمہ چوتھے حجاب دے اندر ایک ستارہ طلوع کریں دا جیڑا مشرق مغرب نور کھینے دا 70,000 سال دے بعد چڑھا ایک واری شکل دکھے دا وال جو ٹوبی مرے دا 70,000 سال کہیں بے ملک کو ونج رنگے دا میرا کریمہ 72,000 واری اوپر داوی ڈٹھے می 72,000 واری لہداوی ڈٹھے حضور سے فرمائے اچھا جبریل اے سارے نبی تیرے ہونے گزرے ہاں میرا کریمہ سارے نبی میرے ہونے گزرے فرمائے اچھا جاسا کہ نبی ایک نو پہلے کوئی تیری عمر دا اندازہ ہے آدھے میرا کریمہ بیاتا میں کو سارا علم عمر دا اندازہ اتنی ہے بس 72,000 واری ستارہ ڈٹھم اوہا یاد کیتی ودا سرکار فرمے دن اچھا اوہ ستارہ ہوڑ نظری سنیان گن سے یاروں کا کائنات بڑھن کنو پہلے ڈٹھی جبریل کھڑا دکھائی رب جلیل کھڑا حضور کو کی میں پتہ سرکار فرمائنے وہ ستارہ جو نظری سنیان گن سے ہاتھ جوڑتے آدھے کریمہ جے اگر دنیا وچ 9 دفعہ کے شے چڑے کھو ہوتا سننی پہنی ہے جے کو 80,000 واری نٹھے میں ہی تا سنیان گن سے میرے آقا کریم فرمائنے انظر الہ ناسیتی جبریلا والنظر کرم محمدی پیشانی دے قسم رب دی جدم مدنی دستار ہے کئیے دید جبریل دی پئیے ہون تارے دی چمک
تھائی نظر یہ جبریل دی دھار نکل گئی کھڑا دے کریمہ اوہ کل ہو کڑی رات والا آج ویس وٹا کے وطایا آدھے میرا کریمہ اتنا اوہو تارا ہے چاہتا چہار کنو اگے نظارہ ہے آج پتہ پیا لگ دے اوہ نور محمد پیارا حضور فرمیندن جبریلا رب مدت دراز تو بعد میرے نور کوئی شکل مور دی بخشی دریائے وحدت جو ہوتے مارنڈا حکم فرمایوس جڈا میرا کریم محبوب دریائے وحدت جو ہوتا لایا بہارات جو پرے کو کھڑایا ایک قطرے نال رب جہان بڑا حضور دے رنگے ہوئے عاشقیں پوچھا یا رسول اللہ کرم کرو یا حبیب اللہ صحیح اے تڑسو کتنی مدت عالم نور چری ہوا فرمائنے کو مدت آکھن غلط ان دی حد بیان کرنے غلط اتنی قدر مدنی فرمائنے جڑے عالم نور وچ میں رب کو سجدے دے دا ہم قیام کریں دا ہم رکوع فرمیں دا ہم میڈا ایک رکوع ہوگا 1400 سال دا پتہ نہیں قیام کتنی لمبا ہو سے آمنہ بی بی دے لال دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی سرکار کی آمد سونے کی آمد میرے آقا کریم فرمیندن مدت دراز تو بعد رب میرا نور آدم سائیں وچ پا چھوڑیا کل فرشتے کو آدم دے اگوں چھکا چھوڑیا سارے سر چھکایا ایک ابلیس لانتی گردن کو اکڑایا اللہ سے فرمایا وہ ابلیس وہ خبیث کیوں نہ بھی دیتا سجدہ آدم کو ادھے خلقتنی من ناریوں وخلقتہو من طین ادھے ربا میں کو جوڑی بھاکنو ایک جوڑی مٹی کنو مٹی کو دیوا سجدے میں کو چھک دی کہنی اللہ فرمے دے وینا مرادا وے موہ وچ پونی مٹیاں اکھی کھولتے جو نوہی دٹھا وے اوترا مٹی دا کان چھڑا مکانے ویچتا دیکھ میرا محمد مہمان حضور فرمیندن اوہ نور جدہ حضرت شیس نبی دے وچ آیا آدم سائیں اپنے پتر کو وڈا وصیت نامہ پڑھایا فرمائنے میرا پترا تیرے وچ اللہ دیو امانے جندہ محب خود رحمانے تائے کرنا ہی دادیان حضرت شیس علیہ السلام پوچھے ہاں بابا میں کو اے تا دسو میں تا سارے کنو زیادہ آدھا ہم جو میرا ابا شان آلائے اے جنیا پارتا بیٹھا دے دی اے تا فرماؤ تو شان آلائے وہ نبی شان والا ہے آپ فرمائنے میرا پترہ برابری تا جتھا رہ گئی شان تا جتھا رہ گیا لیکن اتنی یاد رکھ میرا اللہ فرمائے میرا آدم یہی محمد کو نہ بنا وہاں تے کوئی پیدا نہ فرمائے ایمان نہ لکھا مسلمانہ جدہ آدم صحیح نہ ہوں دے آپ ہوں وہاں جدہ درود و سلام دیتراز کرانا لے وہ ہوئے ہاں
وہ یار آج جو حلوے پہ مل دیں تو مٹھے محمد دے صدقے پہ مل دینا والا حق بڑھ دے جیڑا جہنے صدقے کھاوے انہیں ذکر چی زور ڈالا میرے آقا کریم درنگے ہوئے حضور فرمیندن اوہو نورا یا شیس وچ اوہو نورا یا ادریس وچ اوہو نورا یا حضرت عبداللہ وچ ہم پائے گئی ہے سارے ملک اللہ فرمائنے جیرے ویلے رب کرم فرما چھوڑیا حضرت عبداللہ دادی کا بی بی آمنہ نل پوا چھوڑیا اللہ فرمایا فرشتوں اور ایہو جی رات گھیرنا وہ جڑا پاک نبی دا پاک نور ابے کنو اماں دے وجود چاونجے مسلمانو 15 رجب جمعہ دی رات ہے ابے کنو اماں دے وجود چاوان علی مٹھے محمد دی ذات پاک بی بی آمنہ سین فرمے دیئے جڑا سرکار میرے سینے میں چاہیں میں کو پہلے دیہارے خبر لگ پوچھانا لے پوچھے رہی ماں ہر عورت جیری 3 مہینے تک بھولے کے میں چھو دیئے بیوی تے کو کی میں پتہ لگ گیا فرمائنے کائنات دا جامن وکھرا میرے محمد دا آمن وکھرا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی سرکار کی آمد پوچھانا لے پوچھے رہی اماں تے ککی میں خبر پئی ہے آنکھیں جڑا میرے سینے وچ مٹھے محمد دی ذات ہے جیڑو میں دی ہم جھک دی کائنات ہے ہر پاسو میرے بچے تے امدی صلات ہے بی بی آدھے جڑا رستے کنویں دی ہم درخت جھوکتے سلامیاں کریں دے ہم پتھر تے روڑے میرے محمد تے درود بھیجے دے ہم فرمائنے میں جو لکھیاں جنگل دے جانور کھڑے اکھیں دے ہم آنکھیں نے جانوروں اعلان سن گنو خبردار آج کنو بعد ای رستے دے پیشاب نہ کرے جو آج تانی پاپتی کوئی نہ ہے آج کیوں پیارو کہیں دی آنکھیں یاری رستے کنو مٹھے محمد دیاں اماں لنگھ دیئے جیڑے رستے کنو نبی دی اماں آوے تے جاوے خلقت ہوں رستے دا جب کیوں نہ فرما پاک میں بھی آمنہ سین فرمیں دیئے جو روز پانی بھران میں دی ہم کھوتوں فرمانے پوکا مائی کنے کرنا ہوں دا میڈیا سنگتانیاں ہمیں نا پوکا ہونائی کنے ہوں دا او پانی بھرنا مائی بھر گھن دی ہم فرمانے ایک دیہاڑے جو میں کو دیر تھی گئی تے میں بعد چکیاں تے میڈیا سہیلیانی تھے میں کو ہم دا بلا صلاح کی دینے جو خود دی لوگ ونو اے جڑا پوکا پانی بھرانا لاہی کو لکا گھنو دیکھو تا صحیح آمنہ بی بی کی میں پانی بھرے دیئے اتنی ناز نکھرے نال پی امنی پاک بی بی فرمیں دیا جڑا میں گئیاں دیکھاں تا ہون کوئی بھی کہنی میں کم یکا بی بیاں ہوں جہاں آج کہنی خبر پانی کھوئے چھے یا کہنا دیکھاں تا جا فرمائنے قسم رب دی جڑا کھو دے میرے وانجا میں کردن جھکائیے کھو دے وچو آواز آئیے اڑی امامنا تو تکلیف نہ پہ اٹھاوی میں نوکر بند کرے شاں تیرا کھڑا میں آپ بھرے شاں فرمائنے جڑے ویلے میں پچھے ہوئے پانیاں آج تانی تا کہیں نال نہ لیندہ ہمیں
گالی نہ کریں نہ ہمیں آج کیویں پیالے دی آدھے اماں ساڑے نبی دی اماں جو تھیو ساڑے رسول دی اماں جو تھیو فرمائنے بیٹا کھڑا پہ پھرید گئے جڑا چاہتے میں پارا نہیں لگتا ایویں لگتا جو بیٹا جڑا کھڑا ہے فرشتے چاہیے حضور کریم درنگے ہوئے اس شانے والی اماں سین فرمے دیئے فرمائنے ہر مہینے ایک نبی میں کو دیدار کرویں دا کہیں ویلے آدم سیدی حربانی کریں دا کہیں ویلے نوح نبی شکل دیکھیں دا کہیں ویلے ابراہیم سی کرم کریں دا ہر نبی آدم کو مبارکہ دیں دا آدھے ہنڑی امام نام مبارکی ان قریب او محمد جاون والے جہنے صدقے رب جہان کو وسامن والے بی بی فرمے دیئے ہر مہینے ایک نبی دا دیدار پر رنگ ہوئے لے لگا جڑا میرے تھیا سوار فرمائنے اتوار مکلیں دا پیا سوار تشریف آنے دا پیا لجپال محمد میرا اجڑیا چھوڑا وسیدہ پیا بی بی آمنہ سین صدقے ونیا اپنیا میری قربان کروں حضور دی اماں دے قدمیں تو پاک بی بی فرمے دیئے فرمائنے جڑا مدنی دی آمد تھی مانا لی ہے مسلمانو جائے ویلے کوئی بی بی بچہ جنے دیئے ان کو دئی دی ضرورت ہو دیئے ہم سی دی ضرورت ہو دیئے فرمائنے میرے نال کوئی کہنا یا میں کو موچھئیے یا والکرم نوازی رب فرمائیے ایک نوری پال کی اسمان کنوائیے چار بی بیاہن چہرہ نور و نالا نور قد ایوے جیوے مثل کھجور فرمائنے چہرے سونے قد بھی ڈوڑے میں پوچھے مکاؤنے وے بی بیاں فرمائنے پرے جامایاں تھی دو تیرے دل بر جاندایاں تھی دو ایک آدھے میرا نام ہوئے میں آدم دی مستورا میں بھی جانی سار پاک حضورا میں آدھے میرا نام مریم ممبئیے میری آمادی طرف حضور دے تھائیے میں بی بی آسیا میں بی بی حاجرہ بی بی آجے جدائے دے رخ کی تم ایک بی بی ہے جنہ چہرہ نور و نالا نور میں آنکھیں اماں تو کون نہیں فرمائنے اماں اتھونی کائنمی جنت ہورے دی ملکہ محمد دی دئی بانتے آئی کھڑی حضور دے رنگے ہوئے جہندے کتے دائیاں جنتی چو آمین ہوں محبوب دے ذکر عاشق سبحان اللہ کیوں نہ علامیں حضور دے رنگے ہوئے اما آمنہ فرمے دیئے جیرے ویلے مدنی دی آمد تھائیے میری دید جو مدنی تے پئیے میں کو مدنی دے نکھڑے اپے دی آدھائیے میری پورے سچوں دی وسدی آئیے حضور دے رنگے ہوئے اما آمنہ فرمے دیئے جتا پورے سچوں دی میں وسائیے تسلی رب دے طرفوں آئیے اللہ فرمائے آمنہ کیوں مجھے تھئی بیٹھی آدھے ربا پتر تا ڈاٹھا سوڑا نہیں تھی لیکن جمجے یتیم چھکی تھی سہی جڑا وڈا تھی سے اپنے پیوں بابا لے کو تکے سے انہیں دے لاد اٹھے دا انہیں کو جڑا تکے سے وال جڑا میں کنو پوچھ گوچھ کرے سے میں کیا جواب دے ساں اللہ فرمائے مجھے نہ تھی بی بی تیرا پتر پر بیٹا یار میں کو ہی دے ڈال ڈاٹھا پیارے ہی دے طرفو
بیٹھا پروردگارے اے تا جہان کو رنگے سے یہ سیر کیتے اکھے سے رب اللہ مکان دی سیر کروے سے کھڈونے کیتے اکھے سے چاندر تے سورج دے کھڈونے بنے سے ایک یتیم نہ سمجھ اے تا جہان کو رنگے سے بی بی حلیمہ کو رنگ ونجلے سے یارو رنگ لاتا ہنے بی بی حلیمہ کو یقینا آخری گال میں کرندہ بیندے سبحان اللہ زور داکھ ہو جائے حضور کریم دے رنگے ہوئے پاک بی بی حلیمہ حضور سنگھ ملا تا ڈھیر سرے سنوں بیٹھے تا سارے حاضر دیوں والی کہنا مکھ سے لیکن ایک گال پاک بی بی حلیمہ دی فرمائنے نکڑی عمر سرکار دی تے سرکار بیٹھے پوچھ دن ہاں ماں حلیمہ اے تا میں کو دسا ہاں اے جرے میرے ویرن شام کو تا میرے رلے ہونے تے سویرے کے دے بیندے پاک بی بی آکھے میرا پترا اے بکریاں جو کھیتی کھڑوں بکریاں چریں دیں شام کو واپس آ رات میرے رلے نہیں پھین دیں فرمائیں ماں فجری موکل دیں مائیں تے جہاں بکریاں چرا مار دیں پاک بی بی آجے سیامت کو ونیان نہ دے ساں جڑاں دیتے کو میں چاہتے آئیاں تیری اماں نلوادہ بناتے آئیاں میں آنکھیں بڑی امام نا تیرے بچے کو تکیوال لگن نہ دے ساں ایک باہر نکلن نہ دے ساں سیت کو ونجن نہ دے ساں فرمائی دے اماں نہیں چھک دی کھیر تیڑا ورتاواں حق اماں دا میں کیوں نہ رساں مسلمانوں ایمان نہ لکواں تائیں میں کئی ماں دا کھیر پیتے یا کائنا حق بندے اماں دا یا کائنا اجل نہیں کرتا دے میرے کتے پیو ماں کی چاہے لیکن کامل فرمیندن وہ ظالم نہ بنی جے اماں دے کشالے سن پاویں ہا وال اماں دے قدمے کنو سر بھی نہ چاویں ہا حضرت صحبی ہم نے پند مگال مکمل کرے ساندے والے انشاءاللہ مکے ساں تو سبحان اللہ زور داکھو بیٹھے حضور دے رنگے ہوئے آپ فرمائنے اماں نیمک تیری ورتا ماں کھیر تیرے ورتا ماں تے حق اماں دے کیوں نہ رساواں یارو حضوری تے سن چاندے ہن امتی او ماں پیو دے وفا بھول نہ ولے جو یار اے ماں او ماں ہے ادھی رات کو سردیاں جی رات پیشاب کرنا میں تے اماں سینے تے لٹے دی وہ جڑا بستر ٹھڈا ہوئے اماں تے کو سینے تے نیندر کرویندی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ مولانا قبلہ سید شفقت حسین شاہ سنگھ الحمدللہ تمام حضرات بہوڈو جیرے محبوب دی سکھ ہے جیرے محبوب دی انتظار ہے الحمدللہ او محبوب سٹیج دے اتے جلوہ فگن تھی گن آپ دا دیدار کرو تے 2-4 منٹ دی گالے جدی سبحان اللہ زور دا میں آپ کو بھی تا خطاب سنے سا جو صحیح کرو جو دعائیں گھرنی آئیں تے خدا دی قسم سرکار دی آل دی دعا لگ پوے نا اتھی بندہ کامیاب ہے تے اتھی حضور کریم درنگے ہوئے سرکار فرمائنے اماں کھیر پیدا ورتا ماں تے حق تیرے کیوں نہ رسا بی بی آدھیے میرا سونا جن میرے چوکھے حق رہ گئے جب جاندہ سہی میرے گھر قدم پا چھوڑی میری چھوپڑی کو عرش تک پوجا چھوڑی سہی جے تانی تائیں میرے گھر قدم پایا نہا میں کتا ویل ہے دا ٹکوری ہاتھ آیا نہا سہی ہوڑ بیٹھی آدیا پھیا سر سبز فرید جا چھوکا سہجوں کھل کی چائی چھوکا نک نمامن کھیر مولا مان وسایا فرمائنے اماں میں ضرور ویساں فرمائنے بچہ جس زورے نال ویسو تا مکہ نہ جھلے سا فرمائنے جدا سویر تھئیے سرکار بھی رلے حضور دے پھرا بھی حضور دی چھان دے تلے
بکریاں گھیندے جائیں ویلے جنگالے پہنچیں سارے آجری حضور دا دیدار کرانا ہی کھائیں یارو کتنی خوش قسمت تکھیاں جیرے دیہتے جو ہم سرکار دا چہرہ نظر آئے حضور سے فرمائے مار کا آجری ہو اے پہاڑ دے اور ہوتا بکریاں چلیں دے کھڑو تے پروں کیوں نہ وے انہاں یا کہ سینہ خود ویندوں نہ تے کبھیاں دیندوں وہ کیوں میاں آکے سیاں اتھاں تا وڈے وڈے سیاں ناہارن وڈے وڈے شیرن مسکے محبوب آدھے کیا تھی پیا جو شیرن میں دیوی اچھے پیرن فرمائنے جلو میں محمد ذمہ واران او تا ڈرگن سرکار دے ویر رلے پہ وے فرمائنے جیرے ویلے او بے آجری اممہ حلیمہ کھنے پوچھ گیندہ آنکھیں نیری اممہ حلیمہ آج نہ چینجا ولدے نی بکریاں نہ چیندے ولدے نی پتر تیرے مکی پتر کو جھل جھل تھکو ناون پہاڑ دے پرو اتھا وڈے وڈے شیرن اساڑی ککھن سی سنی ہون پار گیا کھڑی خطر ولدے یعنی ولدہ بی بی مسکیے آگے بچے جب میڈا مکی پتر ہونا ڈالے نہ کم میں نہ ملالے او تو ہاں سمجھی ودو شاید نکڑا کالے میں کتا موجود ہوں دا پینگے کنوحال اما پینگے کنوحال کی میں فرمائنے جدہ مدنی کو چاون گئی ہم میری دید جو پئیے مدنی دی لب مسک دیوی نظر رہیے لب چل دیوی نظر رہیے میں جو کن لئیے آواز دی پئیے اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی میرا ربا میری گناہگار امت کو چھوڑ دے انہیں دے گناہ والیا رسیاں تروڑ دے انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ دے او میرے بچے جیڑا مدنی جم گے امت دے بارے چاہ سک دے میرے بکریاں خیر نال ولا سک فرمائنے جدہ اثر تھائیے تھوڑی دیر تھائیے تے بی بی کو مونجھ آئیے جدہ باہر دیکھن کتے گئیے آنکھیں میں ڈٹھے میرا سارا مالی سلاماتے ہر ایک مالی سلاماتے خدای دا لج پالی سلام بی بی حضور کو بھاگل بھریے ایک پاسے بھی لائے او بے بالے کو کلا گھن گئے آدھے میرے بچے حال تھا جو آج مکی ویر مکیاں کیویں چرایا ہن آج چھانگا میرے محمد کیویں ملایا ہن بھاڑ کرتے ہو دنڑی اممہ حقیقت محمد دی پاک کوئی نہیں سکتا اتھاں چپ دی جاہے اللہ کوئی نہیں سکتا اما جدہ پہاڑ دے پروں گیوں شیرے کو دھرکدہ دیٹھے سے اساری پھپڑی کو پھڑکا رہا مٹھے محمد منہ وچ مسکار اکھے سنڈریے سے حضور کو لیکا جا چھکے فرمائنے ڈرونا تمہاں لیکے کھڑ رہو بکریاں تھیں چرو شیر تو حق کچھ نہیں اکھے اساں کے زیویرہ سا کو تکڑے وچ کھڑائی تو بھی تکڑے دے اندر پہیا فرمائنے میرے پھراو کڑے وچ اوہو پہے چیدہ محدود ہوئے چیدی نہ حد تھے نہ حدود ہوئے درود ہوئے جتھاں دلہ کے زتھائی موجود ہو فرمائنے اماں کھینال دیٹھے سے پر ایک نو شیر دھوکڑی مرے دے حل جدہ مدنی دے میرے وے دے حل کانو یسجدون علی محمد شیر کا میرے محمد کو سجدے پہ دے دے حل
حضور دے رنگے ہوئے انشاءاللہ اگی تے سونا خطاب حضرت صاحب کنو سن سو اللہ تہاڈی تے میری حاضری قبول فرماوے ایک منٹ دے وچ اے نال دا ساتھی اے غریب نات کھائیں اے نات پر سے جدو اشعار ایک منٹ کنو تے نہ ویسے ٹائم دا خیال کرے سے ول انشاءاللہ حضرت دا سونا آواز ہو سے غریب سمند خدمت کرے سو اللہ تہاڈے رزق وچ وسیع برکتاں پا